الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وأصحابه أولي الصدق والصفا والوفا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ها أنتم أولئك تحبونهم ولا يحبونكم وتؤمنون بالكتاب كله وإذا لقوكم قالوا آمنا وَإِذَا خَلَوْا أَدُّوا عَلَيْكُمُ الْأَنَامِلَ مِنَ الْغَيْظِ قُلْ مُوتُوا بِغَيْظِكُمْ إِنَّ اللَّهَ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آواز آبے محبت اوکشن سبنا سارے درود و سلام دا نظرانا مدنی دی بارگاہ دے اندر پیش کرن دی سعادت حاصل فرماؤ ایکو کام کرو جی سادہ کرو ایکو کام کرو الصلوۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلوۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین آواز آ گئی یار الصلوۃ والسلام علیک یا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله میرے نہایت واجب الاحترام مسلمان بھائی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناۃ بعد دعا ہے اللہ جل شانہ پاک بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اج دے خطبہ جمعۃ المبارک دے موقع تے ناچی جناب دی بارگاہ دے اندر جس موضوع زیشان تے ہم کلام ہوندہ ارادہ رکھ کے بیٹھا
اس موضوع دا نام اے مومن کافر اپنے کفر پر پکا ہے اور تو اپنے دین اسلام پر کچا ہے. سورہ آل عمران چوتھما سپارہ. اللہ جل شانہ نے اپنی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اس بندہ مومن نو بالخصوص آقا نامدار صلی اللہ علیہ وسلم مدنی تاجدار تاجدار ختم نبوت پر فائز مدنی لجپال دی امت نو بارہا متنبہ فرمایا کہ اے ایمان والے ہو کافران و اپنا رازدار نہیں بنانا. کافران اور منافقین دنال پیار الفت مہربانی نہیں رکھنی. کیوں؟ اگر تسی کفار یہود و نصارہ ان نال کچھ اخلاق ورتن دی کوشش کرو گے بھی تو تسی ناکام جے تواڈے اخلاق میرے مدنی تو ود نہیں. تواڈا حسن کلام میرے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم تو ود نہیں. تواڈا علم تواڈا شعور تواڈے مواعظ حسنہ اللہ اکبر میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم تو ود نہیں. تسی جان دے جے سارے نبیان دے اخلاق کٹھے کیتے جان او میرے تیرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نو رب نے عطا فرمایا نے پھر مدنی دا ایک اپنا اخلاق ہے. سارے انبیاء علیہ السلام دے علم کٹھے کیتے جان مدنی نو سونے رب نے عطا فرمایا نے پھر مدنی دا ایک اپنا علم ہے. سارے انبیاء علیہ السلام دے شعور کٹھے کیتے جان اللہ نے اپنے محبوب نو عطا فرمایا مدنی دے ایک اپنی حکمت اور دنائی وہ علیحدہ ہے. تو جدوں آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے ہر قسم دے علم ہر قسم دی تدبیر ہر قسم دی حکمت ہر قسم دا اخلاق یہود و نصارہ مشرکین مکہ نو کر کے بخایا ہے اور وہ لوگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اخلاق تدبیر مواعظ حسنہ تو فائدہ نہیں اٹھا سکے. تے اج امتی کون نے جڑا کہ کافراں نو اخلاق دی کمی ہے محبت دی کمی ہے پیار نال گل کرو او ذہن چ رکھیا جے او قرآن دا بھی گستاخ بنے گا حضور دا بھی گستاخ بنے گا.
مدنی اور مدنی دے قرآن تو ودن اللہ یا کافر بند ہے یا منافق بند ہے تاں کر کے سونے رب نے قرآن مجید فرقان حمید اندر اپنے محبوب دے غلاماں دی تربیت فرمائی جے تہاڈا ذوق ہوئے تے میں پڑھنا قرآن قرآن مجید فرقان حمید تے ہر مومن دا ایمان ہے نا ایمان رکھن والا پکا بے ایمان ہے یہ بھی اللہ کا قرآن ہے میری اس گل تے تہاڈا ایمان ہے پڑھا قرآن اللہ اللہ جل شان ارشاد ربانی رب العالمین جل شان و اپنی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید اندر فرماؤں دا یا ایوہ الذین آمنوا لا تتخذوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا سونے رب العالمین جل شانو نے اپنی لا ریب بے عیب کتاب جس دے اندر کوئی شک نہیں کوئی اعتراض نہیں ہو سکتا جس دے اندر کوئی کمی بیشی نہیں قیامت تک اس قرآن دی حفاظت دا ذمہ سونے رب العالمین جل شانو نے اپنے ذمے لیا ہے اس لا ریب کتاب دا بیان سونا رب فرماؤں گا اے ایمان آلیا غیرانو اپنا رازدار بنانا نہیں کافرانو یہود و نصارانو اپنا رازدار نہیں بناونا اگے رب فرماؤں دا ہے توانو کسے پاس ہو وہ تواڈی برائی وچ کوئی کمی نہیں چھڑ دے تواڈی برائی وچ تواڈی ذلت وچ تواڈے نقصان وچ کافر کمی نہیں چھڑ دے سونا رب فرماؤں دا ہے اے ایمان آلیا کافرانو اپنا رازدار بناونا نہیں کیوں وہ تواڈی برائی وچ تواڈی ذلت تواڈی رسوائی وچ کوئی کمی نہیں چھڑ دے اگے رب العالمین فرماؤں دا ہے وَدُّ مَا عَنِتُّمْ قَدْ بَدَتِ الْبَغْضَاءُ مِنْ أَفْوَاهِهِمْ وَمَا تُخْفِي صدورهم اکبر اللہ فرماؤں ہے اللہ فرماؤں ہے اونا دی آرزو ہے او آرزو رکھ دینے ہر ویلے آرزو رکھ دینے توانو غم پہنچے توانو تکلیف پہنچے توانو ایزا دین دا دکھ دین دا ہر ویلے او آرزو آسینیاں وچ رکھ دینے اللہ فرماؤں ہے اونا دا ویر اونا دیا گلہ وچو جھلک دا آئے اونا دیا گلہ وچو اونا دا ویر اونا دی دشمنی جھلک دی اگر مسلمان سمجھن والا ہوئے ایدر وے خو سونے آن سونے رب العالمین نے اپنی دوستی دا حق اپنے محبوب نال محبت دا حق انجادا فرما چڑے آئی اللہ فرمایا اے ایمان آلیا اگر ایمان والے کافرانو اپنا رازدار بناونا نہیں وہ ہر ویلے تیری ذلت واسطے تڑپ دے رہی دینے ہر ویلے خواہش دی آرزو آن رکھی بیٹھے نے اس مسلمان دا کیویں کلا کما کر لے کیویں انہاں دی خیرت تے عزت نو برباد کرنا کیویں انہاں نو ابلیس دا سجن بناونا ہے خدا رسول دا دشمن بناونا ہے ادھر ویکھ اگے رب العالمین فرماؤں دا جے ذوق ہوئے سناواں فرمایا او سینیاں وچ تواڈے بارے بہت کچھ رکھی بیٹھے نے جیڑا کچھ ظاہر ہے
باقی اونا دی دشمنی سینیا وچ وڈی رکھی بیٹھے نے سونا را فرماؤں دا ہے قَدْ بَيَّنَّا لَكُمُ الْآيَاتِ كُنْتُمْ تَعْقِلُونَ سونا را فرماؤں دا ہے اسا نشانیاں کھول کے دس چھڑیاں نے نشانیاں کھول کے دس چھڑیاں نے ابہام نہیں رہن دیتا کوئی گل پوشیدہ نہیں رہن دیتی کھول کے دس چھڑی اللہ فرماؤں گا پر ان دے وچ نصیحت والیا واسطے عقل اس گل تو عقل والے ہی فائدہ اٹھاؤں گے ایمان والے فائدہ اٹھاؤں گے عقل والے فائدہ اٹھاؤں گے ہن پہلی آیت سنائی جس دے اندر سونے رب العالمین نے اس مومن نو مدنی دے غلام نو کافراں نال رازدار تے راز دیاں گلاں کرن تو منع فرمایا اے انہاں نو سجن نہ سمجھیا جے بیلی نہ سمجھیا جے رازدار نہ سمجھیا جے ایدر ویخ فرمایا اونا دے دلاں وچ تواڈے بارے برائی اے اس وچ کمی نہیں ہر ویلے آرزواں رکھ لینے تانوں ایزا پہنچے تانوں دکھ پہنچے بیر اونا دیا گلاں وچوں جھلکدا اے اللہ فرماؤں دا اے ایتی ہوئے جیڑا سینیا وچ رکھی بیٹھے نے اس تو بھی وڈا اے تینوں قرآن تو باغی کرنا محمد تو باغی کرنا دین تو باغی کرنا عزت غیرت شرم حیا دے پردے جڑے اج مسلمان دے لے گئے نے ہر مسلمان اج قسم خدا دی کر کے آنا خدا دا باغی حضور دا باغی قرآن دا باغی ٹچ نال ٹچ ہر ویلے بغیر تھی بے حیائی دیا سوچا تیرے میرے دل تے دل دے اندر منتقل کر کے اللہ فرماؤں دے یہ تے ظاہر ہونا دی دشمنی ہے جڑیاں سی سینیا وچ رکھی بیٹھے نے او اس تو بھی وڈیاں نے اے اللہ دا قرآن مومنا دے نام ہے اگے سن دوسری آیت پڑھا اے چگلان دے نے بریلوی قرآن نہیں پڑھ دے میں کہا کنجرا جی میں بریلوی پڑھ دے نے تیرا ابا بھی نہیں پڑھ سکتا اے ہن قرآن پڑھ لگا تو او آیات پڑھنے جنہ وچ تو مسلماناں نو مشرک کہنے اسی او آیات پڑھنے آ مومناں نو شرک تو بچانے آ بول تے صحیح نہ تو مشرکاں نال یاری لا کے اپنے آپ نو توحید والا تے موحد آکھنے اساں او قرآن پڑھنے آ جنہ نال حضور دے امتی مشرکاں نال ٹٹ کے حضور دے غلام بن جان بولو تے صحیح نہ ایدر ویخو سونیا اگلی آیت پڑھا ہا انتم اولائی تحبونہم ولا تحبونکم وتؤمنون بالکتاب کلہ وإذا لقوکم قالوا آمنا وإذا خلوا عضوا عليكم الأنامل من الغيظ اللہ فرماؤدا ہے او سن دے جے سن دے جے سن دیو یہ جو تم ہو تم تو انہیں چاہتے ہو او سن دے جے اللہ فرماؤدا ہے سن دے جے تسی انہاں نوں چاہن دے جے تسی انہاں نال پیار کر دے جے اپنا بناونا چاہن دے جے سجن بناونا چاہن دے جے سن دے جے اللہ فرماؤدا ہے او ایمان آلیا او سن لے تو تیوں اپنا بناونا چاہنا ہے اللہ فرماؤں دا ہے اللہ فرماؤں دا ہے والا یحبونکم او تھانو چاہن دے لئی تو سجن بناونا ہے اپنا بناونا ہے او نا بر گیا شکل بنا بنا کے دسنا ہے او ہنی سم
سنگ اسی تیرے ہاں چوڑیا ورگیا پینٹا پا پا کے دس لے اسی تیرے ہاں پتر نو ہاتھ وچ قرآن چھڑا کے انگریزی پڑھا کے دسنا اے اسی تیرے ہاں گھر وچ تعلیم تعلیم نظام عورتاں دی بے پردگی ٹائٹس تے جینز پوا کے تیاں کواریاں نو سرخی پاؤڈر میک اپ لوا کے او جگ وچ پھرا کے تو دسنے او کافرو اسی تواڈے اللہ فرماؤں دا کافر آخ دینے اسی تواڈے نہیں تسی تے سجن بن دے جے توانو کھا نہیں پاؤں دے توانو قسم خدا دی کر کے آنا جنو کہیں دل ٹکے تے سمجھ دے ہی نہیں اے اللہ دا قرآن افسوس افسوس اج ہر مسلمان پینٹ پا کے دس دے او کافرا ساڈے دل وچ تیری نفرت نہیں تیری تعلیم دی نفرت نہیں تیری تہذیب دی نفرت نہیں میرا چیلنج یا پوری دنیا ویکھ ایک کافر وی تیرے مدنی دی سنت پا کے راضی نہیں تیرے مدنی دی سنت سجا کے راضی نہیں تیرے مدنی دی پگ سجا کے راضی نہیں تیرے مدنی دا قرآن سینے نال لا کے راضی نہیں افسوس ہے تر فٹے منہ ایسے مسلے تے لعنت ایسے منافق دے او جیڑا کافراں نال ہر تعلیم تعظیم چھٹی وردی قانون نظام نو اپنے واسطے کہنا سمجھ کے اپنے واسطے ترقی سمجھ کے ہر مسلا ہلکا ہویا پھردا ہے ہائے افسوس ہائے کاش میرا منڈا بھی انگریزاں ورگا بن جائے اے وی تعلیم تہذیب تے دیاں بولیاں ٹولیاں چلے پھرلے کافراں ورگے ہو جان او میں پوچھنا وا تو ترسنا اے کافر اپنے کفر وچ ایڈا پکائی نہ تیرے حضور دی سنت سجاوے نہ تیرے حضور دے قرآن نو سینے نال لاوے نہ تیرے مدنی دی چھٹی پسند فرمائے نہ تیرے مدنی دا لباس پسند کردا آئی میں ایویں نہیں موضوع لایا کافر اپنے کفر وچ پکا اے مسلمان اپنے دین وچ کچا اے ہائے ہائے بولو مسلمانو پھر بڑا قرآن جے نور مل جاوے پھر بڑا قرآن جے سینے وچ آ جاوے ایک قرآن کنا تک رکھنا ایک کنا وچو گزر کے دل وچ اتر جاوے یہی قرآن دی شان ہے منافق بھی سن دے سن ایتھو سننا ایتھوں کھڈنا پاک ابو ہریرہ بھی سن دے سی ویسے کرنی بھی سنیا ہے اونا ایتھو سنیا تے دل وچ اتاریا یہی قرآن دی میراج ہے ایدر ویکھو سونے ہا انتم الاولا تحبونہم ولا يحبونكم وتؤمنون بالكتاب كله اللہ فرماندا سن دے جی تسی کافراں نو چاہندے جی او تہانوں نہیں چاہندے تسی کافراں نو پسند کردے جی فرمایا او تہانوں پسند نہیں کردے اور حال اے تسی کتاباں تے ایمان لے آوندے جی تسی کتاباں تے ایمان لے آوندے جی بول تے صحیح نہ حال اے اللہ فرماؤندا تہاڈا حال اے تسی انہاں دیاں کتاباں تورات انجیل زبور دیگر آسمانی صحیفیاں نو انج ادب کردے جی جویں اللہ دے قرآن دا خریدا اور یہ فرض ہے بول تے صحیح اللہ دیاں آسمانی کتاباں دا ادب تعظیم یہ مومن کی شان ہے جی میں اساں سار سوا لکھ نبیاں دا ادب کرنے ہیں ایویں سوا لکھ نبیاں دا کتاباں دا بھی ادب کرنے ہیں بول تے صحیح نا اللہ فرماؤں دا حال تو اڈا اے آ تسی انہاں دیاں کتاباں دا ادب کر دے جی من دے جی انہاں کتاباں نو ایمان لے آندا بھی اللہ دیاں جڑیاں سچیاں کتاباں نو سچ نے تے فرمایا او انج دے نے جدوں تہانوں مل دے نے کہندے نے اسی ایمان لے آیا
هاي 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 بولو اے وَإِذَا خَلَوْا أَنْتُ عَلَيْكُمُ الْأَنَامِلَ مِنَ الْغَيْبِ اللہ فرماؤں دائے او جدو کلے ہندے لے اپنی انگلیاں چباؤں دے لے اپنی انگلیاں چباؤں دے لے غصے وچ غصے وچ انگلیاں چباؤں دے لے کدی ساڈا دا لگا تے مسلمو پھر پچھاں گے بولو اگلا فرماؤں دائے محبوبہ فرما کی پڑھا قرآن قل موتوا بغيظكم إن الله عليم بذات الصدور الله فرمادا محبوبا کہہ دے مرو اپنی کٹن وچ کافرانو فرما دیو مرو اپنے اس حسد سے بغض دی اگ وچ بولو اے مرو فرمایا اے تواڈی جڑی قلبی جلن ہے مسلماناں واسطے اسے وچ ہی مرو تے سڑو اللہ فرماوندا بے شک اللہ خوب جاندا ہے تواڈے دلاں نوں بول تے صحیح نہ اللہ خوب جاندا ہے تواڈے بولو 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 دلاں نوں هون اگے بڑھئے اگلی آیت سن تیرا ہو ایمان بنے ارشاد ربانی رب العالمین جل شانو کافران بارے پھر پیا بیان کردا ہے ان تمسسکم حسنات تسوہم وان تصبکم سیئات یفرحو بها وان تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا إن الله بما يعملون محيط الله فرمودا محبوبا اللہ والوں تیرے غلاماں نو کوئی دکھ پہنچے نا بولو تو صحیح اللہ والوں ان تمسسکم حسناتن تسوہم وان تصبکم سیئات یفرحو بها اللہ والوں تیرے غلاماں کو خوشی پہنچے سکون پہنچے خیر پہنچے تے اللہ فرماوندا ہے انہاں نو بھڑا لگدا ہے دکھ کرتے نہیں ہیں انہاں دا بھلا ہو گیا آپ تو نہ کرنا ہی نہیں خدا والوں جے تیرا ہو جائے بول تے صحیح نا اے کتے امیداں رکھی بیٹھے نے امریکہ تے گروس تے اے ساڈے سجن نے کوئی چین تے اے ساڈے دوست نے او ظالما او بے ایمان اللہ دا قرآن جھوٹا معاذ اللہ بندا ہے جے تیری بکواس نو منیے تے جے تیری بکواس نو منیے تے قرآن تو ہسی ہاتھ تو بینے آ اساں تواڈے تو تے ہاتھ تو سکنے آ سونے رب دے قرآن نو نہیں چھوڑ سکدے تواڈی بک بک تے لعنت پا سک لیا تانوں اوہی اسی کہہ سکنے آ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین وہی جواب جو کافروں کو ابراہیم خلیل اللہ نے دیا ہم تمہارے تمام معبودان باطلہ سے رخ پھیرتے ہیں رخ کرنے اس اللہ والے جڑا زمین تے آسمان دا پیدا کرنا لے او چلے آ اللہ فرماوے ان تم سسکم حسنا تم تسوہم فرمایا تو انو اللہ والو خوشی پہنچے او سار دینے
اگر اللہ ولو تانو کوئی دکھ آ جائے مصیبت آ جائے او ٹھر دے نے خوش ہوندے نے یفرحو بہا خوش ہوندے نے محبوبا وَإِن تَصْبِرُوا بول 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 ذرا اپنے بیٹھن دا ثبوت دے کھڑ کے دڑکے نال بول سبحان اللہ اللہ فرماؤندا ہے وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا اللہ فرماؤندا ہے محبوبا اگر تیرے غلام صبر کرن مصیبت تے صبر کرن دکھ تے صبر کرن بھوک تے صبر کرن جانا دی جان تے کافراں وال روخ نہ کرن انہاں وال ویکھن نہ اپنے مٹی دے انہاں دے سونے دے ویکھ کے اپنے مٹی دے نہ بھنن انہاں دیاں پوشاکاں ویکھ کے اپنیاں ٹاکیاں لگیاں تے غم نہ کرن بابے فرید وانگو کہہ دین بول ذرا ذوق نال بابے فرید وانگو کہہ دین روٹی ساڈی کاٹ دی او لاوے ساڈی بھوک جیڑے کھان گے چوپڑیاں سہن گے او ہی جیڑا صبر کر جائے اپنا گزارے تے رہ جائے اللہ دا بوا اس دے حضور دا بوا جیڑا چھڈدا نہیں تقوی کرے پرہیزگاری کرے نماز پڑھے گناہ چھڈے روزے رکھے سود چھڈے حج کرے کم تولنا تے جھوٹ بولنا چھڈے جہاد کرے کسے دا حق کسے نو قتل کسے تے ظلم ادھر ویکھ ایک ہے دعائی ایک ہے پرہیز دعائی مرض مکاؤں دی پرہیز نہ کریے تے مرض بتاؤں دی ایدر وے خوش ہونیا نیکیاں کرنیا پیندیاں نے گناہ وانو چھڑنا پیندا ہے نیکیاں بھی اسے دیا قبول ہوندیاں نے جیڑا گناہ وانو چھڑ جاندا ہے تا کر کے میرے آقا نامدار فرمایا نماز بے شک بے حیائی تے برے کماں تو روک دی ہے نماز پڑھے بے حیائی تے برے کم کرے سمجھیے دی نماز نہیں کافر کتا تے اج دے ملا پیر نا مراد خبیث ڈولا دو نمبر ملا دو نمبر پیر یہ نہ کیا کہے او مریدو تسبیحاں پھیر نمازا پڑھ تسبیحاں پھیر داڑی رکھ پگ رکھ پر کرو ٹی وی کڈن دی لوڑ نہیں تین ٹوپی والا برکا پلا کے گھر بہان دی لوڑ نہیں تینو پرافٹ دے نام تے سود چھڈن دی لوڑ نہیں تو ساڈیاں ٹیلاں درباراں نوں لوا ساڈے لنگراں وچ بکرے پا رب جانے تے حسین جانے او چھلیا کدی انج اللہ نے دستور بنائی نہیں اللہ فرمایا ایتھے اللہ دی مدد نمازیاں واسطے نہیں روزیاں واسطے نہیں حج تے زکات دین والیاں واسطے نہیں اللہ فرمایا محبوبا وَإِن تَصْبِرُوا صبر کرو وَتَتَّقُوا تَقْوَى کرو صبر کرو پرہیزگاری کرو صبر کرو پرہیزگاری کرو تے کی ہونا ہے اللہ فرماؤندا ہے تو انہاں دے جو دعوے نے کافراں دے تواڈے بارے عزائم نے پہڑے خیالات نے پہڑے چیر دیاں گے پھاڑ دیاں گے مار دیاں گے رب فرمایا محبوبا تیرا تے تیرے غلاماں دا ککھ نہیں بگاڑ سکدے کدوں پیچھے چل کافراں نوں رازدار بھی نہیں بناونا بیلی بھی نہیں بناونا انہاں نال محبتیاں پینگاں بھی نہیں پاونیاں توڑنے ہر پاسوں کافراں نال توڑنی ہے محمد دے یاراں نال جوڑنی ہے تے اس تو بعد کی کرنا ہے صبر کرنا ہے بولتے صحیح صبر تو بعد پرہیزگاری بکھاونی
جاندیاں مسلمانہ دیستانو تاڑنا نہیں بیوٹی پالنا تے بغیار بان کے بزارا وچ کھلو کے دیستان مسلمانہ دیا لٹن دے ارادے نہیں رکھنے انج دے بغیرتا واسطے قدی خدا دی مدد نہیں آن دی بولتے صحیح ہوئے تقوی کر پریزگاری کر اونا کل ایٹم ہی ہوئے گا نا بلاوا ہون جڈیاں مرضی سپر پاورا ہون اللہ فرماؤں دا محبوبا تو اڈا ککھ نہیں بگاڑ سکتے بولتے صحیح نا جنوں کہیں دینے ایک دم سچنی او تیرا لکھ دم ویری ایک دے مارے مردے پیچھے اوہ اساں جنم ہے پایا باہو چور بنے گھر گھر دے لگیا دا ایک قدر کی جاننی جیڑے محرم ناہی سر دے او کیوں تھکے کھان ون باہو او جیڑے طالب سچے در دے توجہ اہل مسلمانو صدقے جائیے سنے رب دے بیان تو اللہ اکبر و کبیرہ اینج سمجھ لو کافرانو چھڈیوں بغیر جویں اے ساؤنڈ ٹھنڈی تتی تار لاؤن تو بغیر چلدا نہیں بولو تو صحیح نا تیرا دنیا دا نظام ہے جیڑا یہ ٹھنڈی تے تتی نال چلن رہا ہے بولتے صحیح نا ایک پاسو توڑنی پیندی ہے محمد دے یاراں نال جوڑنی پیندی لیکن اس ٹھنڈی تتی دے تار دے بارے بھی قرآن سنا دیاں جے تیرا ذوق ہو محمد الرسول اللہ والذین معه اشد علی الکفار رحماء بینہم اللہ فرماؤں دا ہے میرا محمد میرا رسول ہے تے جیڑے میرے محمد دے نال دے نے کافران واسطے تتی تار رکھ دے نے مومنہ واسطے ٹھنڈی تار رکھ دے نے ترجمہ قرآن دا نہ ہوئے تو میں مجرم کافرہ واسطے سخت مومنہ واسطے کھنڈ کھیر بولتے صحیح جیڑا دومیں تتیاں کرے او تھومی پٹاکے پہ جان دینے جیڑا دومیں ٹھنڈیاں کرے بولتے صحیح اے منافق بندہ ہے دومیں تتیاں لا کافر بندہ ہے مومن قدو بندہ ہے کافرہ واسطے انجھے کہلے دشمنہ واسطے تتی رکھے سجنہ واسطے ٹھنڈی رکھے ہون سمجھ لگی ہو مسلمانا لعنت ہے اس مسلے تے لعنت ہے اس نظام تے جیسے کتے دیاں تاراں مدنی دے فقیران درویشاں واسطے تتیاں نے تے کافرانو سار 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 کہیں دیاں اس کتے دی زبان نہیں سوک دی اے کتا کدھر امریکہ تو مورا لواؤں دا ہے کوئی روس تو لواؤں دا ہے کوئی چین تو لواؤں دا ہے کوئی کتھوں لواؤں دا ہے بولا تو اللہ فرمایا تسی انہوں سجن بڑھاؤں دے جی او تو انہوں ٹکے تو نہیں لکھ دے بولا کتے آلی زندگی تے
تیرے حکمران جان دیا نرے کچھیاں لا ستھنا لو آکے کتیاں نو ننگیاں کر کے زلیل کر کے وہ اپنے پاس سے بلون پوشاوے لاہور تیرا مشرف اپنے ملک میں چھوٹ کی انہوں کو ملن جاوے تو آکے صبر کر تیرے تے اعتماد نہیں کتا سنگے گا کتے نو تے پھر پتا لگے گا کتا وفادار ہے یا غدار ہے تو بول امر اپنی تعظیم تو دیکھ اپنے نظام والی گاتے کر کافران دے کردار نو ویخ اینا منافقان دی بغیرتی تے غداری نو ویخ پھر منور تے مجبور ہو جا واہ سونیا تیرا قرآن سچا ہے آئے آئے قرآن خزانہ محمد دا او قرآن خزانہ محمد دا قرآن خزانہ محمد دا ہائے ہن موضوع کی سی کافر اپنے کفر میں پکا ہے یہ مومن اپنے دین میں کچا ہے کنیا یاتاں پڑھیاں نے میں چار بولو ذرا چار آیاتاں قرآن مجید فرقان حمید دیاں پڑھ کے دسے آئے کافر تواڈا سجن نہیں نہ انہوں سجن بنانا ہے بولتے صحیح تے جڑے دشمن سمجھدے نے نا دشمن سمجھدے نے جویں اپنے دشمن دے بوئے اگو تو لنگنا برداشت نہیں کرنا ہے نا تے دشمن دے پھر پتے او تو ہی سینے تے کام دس دے نے میاں صاحب تم نہیں تیرے کام بولتے ہیں تو بولو تو صحیح جڑے کافراں نو دشمن سمجھدے نے انہاں دے کام دس دے نے اے واقعی دشمن سمجھدے نے چاتی سینیاں چ پال ہے وقت تھوڑا ہے مت سمجھی جے حضرت کلیم دے یا رسولیاں تے لٹکیچے نے تو محمدی ہیں تو ایویں حلوے تے مرغے چرگے کھا کے تیری جان نہیں چھٹنی بول تے صحیح جے عیسیٰ علیہ السلام دے منن والیاں دیاں کھلڑیاں زندہ دیاں لوہے دی کنگیاں نال لائیاں گئیاں نے تو محمدی اے نبیاں دیاں امتاں دے حال ویکھ زندے کڑایاں وچ ساڑے گئے پر انہاں نہ خدا چھڈیا نہ خدا دا رسول چھڈیا اصحاب کاف ویکھ اپنا دین بچا کے جوانیاں رب دے نامے لا چھڈیاں چلیا مت سمجھی کہ اسا حضور دے امتی بن کے ساڈیاں ایویں جاناں چھڑ جان گیاں او دلے ملاں تے دلے پیراں تینوں غلط رنگ دتے نے سکالراں پروفیسراں سوراں تیری غلط تعلیم و تربیت کیتی اے قسم خدا دی کر کے انا اللہ دا قرآن محمد دا فرمان تے بابے فرید دی تعلیمات اگر اس امت کول ہوندیاں تے کدی برباد نہ ہوندے جویں اج ہوئے پئے آں مرنا دو قسم دا ہے ایک سجنا پیچھے ایک خدا رسول دے دشمنا پیچھے موت سارے نہیں آنی بے غیرتا نو بھی آنی ہے تو غیرت مندا نو بھی آنی میں آنا ہوں نا جے بغیرت بنیا بندہ مرنو بچ جانا تو میرا بھی ہاتھ کھڑا ہے بولو تو صحیح تو جے بغیرتا نو بھی موت ہونی ہے تو پھر کیوں نہ غیرت مند ہو کے مریے اب بولتے صحیح نا محمد غلام بن کے مریے ساڈے ممبران تو لڑن دے درس نہیں توڑ پھوڑ دے درس نہیں چشتیاں دے منہ چ کدی نہیں سنے گا اٹھو تے لڑیے نا اسی کی کہنے ہاں جنی تیرے کول طاقت ہے او تے استعمال کرنا بال رب دتا ہی دتا چوڑیاں نوں آونے تی خدا دین والا ہے رکھنا خاتون نے جنت مانگو تو لیڈی ڈیانا دا نقشہ بنائی جانا ہے گھر وچ قران دیاں تلاوت ہون تیرے گھر ٹی وی چکلے چلن تے تیاں نوں وی ایڈے ایڈے ٹچ موبائل دے چھڈے بول تے صحیح نا اوے اسی صرف ایہی مطالبہ کر لیا تیری جان مال اولاد تو چوڑا فائدہ نہ اٹھاوے تیری جان مال اولاد تو محمد فائدہ اٹھاؤ اے کوئی مطالبہ ہے
لڑائیاں جھگڑیاں دا نہیں اور یہ اللہ کا قرآن ہے اکھاں کھل جان گیاں ایتھے بند ہون دی دیر ہے جی جڑی اصل اکھاں کھلنیاں نے نا شاہ علی فرمایا دنیا ستی ہے مرے گی تے جاگے گی بولو اے اے جڑیاں اصل اکھاں نے اے مرن تو بعد کھلنیاں نے ایتھے بھاویں کٹے جڈا ڈیلا رکھی بیٹھے اکھاں ہوندی اے کھلیاں سمجھی جنے یہودیاں نال توڑ لئی تے محمد نال جوڑ لئی باقی بھاویں کٹے جڈی اکھ رکھی بیٹھے اس اکھ دے کوئی نور دا فائدہ نہیں قرآن مجید فرقان حمید دے اندر کافراں رب نے دل دا تے اکھ دا تے کناں دا گونگا بہرا انا آکھیا ہے انے نہیں سن ریخ دے سن سن دے سن چتر چتر بول دے سن لیکن اکھ ہوئے جڑی حقیقت وکھاوے دل ہوئے جڑا تمیز سکھاوے کان ہوئے جڑا سچ سناوے زبان ہوئے جڑی سچ بولے دل ہوئے جڑا سچ دی تصدیق کر چھوڑے بول تے صحیح ہوئے باقی سب انے بیرے گونگے دل دے مردہ کئی تھے لوگ تحقیقاں جی علی پہنے بولتے صحیح نا کوئی کس سور کول بہ جاندا کوئی کس سور کول بہ جاندا تحقیقاں وچ ہی اپنی عمر پہ برباد کردا ظالما تحقیقاں چھوڑ عمل کرن دا ویلا ہی مٹی دے آباویا تو مٹی وچ جانا ہی ایک دن موت آکے تیرا تینو پونا اے او مٹی دیا باویا تو مٹی وچ جانا ہی ایک دن موت آکے تیرا سانو پونا اے او مٹی دیا باویا عمل کرن دا ویلا جے چنگے عمل کرن دا ویلا